امیر المومنین عمر بن خطاب دا دور ہے. آپ گشت واسطے مدینے دے ارد گرد نکلے. 3 کلومیٹر مدینے تو باہر نکلے تے ویکھیا ایک اگ جلدی ایک جگہ تے نظر آئی. حضرت اپنے غلام اسلم نو لے کے گئے تے ویکھیا اما جان نے تے اگ بالی ہے, اتے کوئی برتن رکھے ہے تے چھوٹے چھوٹے بچے اس مائی دے اپنی ماں نو جڑا انج کھچ دے نے تے کہندے نے اما روٹی دے دے, کھان نو کوئی چیز دے دے. بھوک دی وجہ تو بلک دے روندے پھر دے نے تے اما جان نو امیر المومنین فرمان لگے اسی اگے آ سکنے ہاں. تے مائی دا حیا ویکھو اج تے ٹکے ٹکے تے عورتاں جسم فروشی کردیاں نے. جنی نعمت زیادہ ہوندی ہے, جنی دولت زیادہ ہوندی ہے, اونی رب دی بغاوت زیادہ کردیاں نے. اے بھوکھی ہے جنگل چ بیٹھی ہے, کلی بیٹھی ہے, بچے بھوکے بلکدے پے نے تے کہن لگی وے ویرو میں تانوں نہیں جان دی, جے نیت چنگی ہے تے اگے قدم رکھیا جے, جے نیت چنگی نہیں تے اگے آن دی کوشش نہ کریا جے. حضرت عمر اگے گئے تے مائی دا ماجرا سنیا, دکھ سنیا تے مائی کہندی وے ویرا کی دساں عمر ابن خطاب خلیفہ بن کے بیٹھ گیا تے انہوں ساڈے جیسے غریباں دا پتہ ہی کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. حضرت عمر اتھوں ہی دوڑے واپس آئے تے آ کے بیت المال وچوں خورد و نوش دیاں چیزاں اپنی کمر تے اٹھا لیندے نے. غلام اسلم کہن لگا اے سونے آقا میں جو خدمت واسطے حاضر ہاں. آپ روئی جاندے نے کہندے قیامت دا دن ہوئے گا اگر عمر کولو پوچھ لیا گیا تے لا تذر وازرۃ وزر اخرى. اسلم اودن عمر دا بوجھ کوئی نہیں جے اٹھا سکدا. اپنی کمر تے لے کے دوڑے آئے, اما جی نو آٹا دیتا, آپ سالن بنان لگ پے. سالن تیار ہو گیا, روٹیاں پک گئیاں. اللہ اکبر. تے 22 لاکھ مربع میل دا حکمران اپنے ہتھاں دے نال لقمے نوالے توڑ توڑ کے انہاں مسکیناں یتیماں غریباں بچیاں دے منہ وچ انج روٹی دے لقمے پہ پا رہے نے. اللہ اکبر. تے نال کہندے نے وے پترو رج کے کھایا جے, قیامت والے دن عمر بن خطاب دے خلاف رب دی بارگاہ چ شکایت نہ لایا جے. انج جناب کھلا کے تے واپس آن لگے تے ماں کہن لگی وے پترو جوانیاں موڑو, میری دعا ہے وے کہ اللہ عمر دی جگہ تے تینوں خلیفہ بنا دے. تے پیارے عمر فرمان لگے اما جان عمر نہ کچھ نہ کیا جے, عمر نو کچھ نہ کیا جے. جدو تسی عمر نو ملن واسطے آؤ گیاں تے اس دربار وچ میں بھی موجود ہوواں گا. اللہ اکبر. اتھوں نکلے تھوڑی دور آئے تے چھوٹا جا ریت دا ٹیلا ہے, ایدی اوٹ وچ بہ جاندے نے تے ہسدے نے تے بچیاں نو کھیلدیاں ویکھدے نے تے نال پیارے عمر مسکرا رہے نے. تے غلام اسلم کہن لگا سونے آقا بڑا ٹائم ہو گیا, رات کافی بیت گئی ہے, آؤ واپس چلیے. تے پیارے عمر فرماندے نے اے اسلم جنہاں بچیاں نو بھوک دی وجہ تو اپنیاں اکھاں نال روندیاں ویکھیا انہاں بچیاں نو رج کے کھان تو بعد عمر نو انہاں اکھاں نال مسکراندیاں وی تے ویکھ لین دے. فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ.